اوہ کہندی بئی کدے رشتہ کرن جائیں نا تاں پچھ بئی پچھا کداں، تہاڈا پچھلا کیہڑا سیگا ضلع جی؟ ہاں جی۔ میں کہیا، یار تسیں پچھلا ای چھڈو، تسیں ہن دی گل کرو۔ ہاں جی۔ کہندے، اوہ کیوں؟ میں کہیا، پچھوں تے آ گئے ایتھے۔ ہاں۔ اوہ گرداسپور جیہڑا ایہہ بڑا ضلع، ٹائر ضلع اے۔ اچھا، اوہ ڈر کر کے اجے وی کہیں جلندھری رشتہ نہیں کرنا۔ ہاں جی، جلندھریے؟ جلندھری جیہڑے نیں بڑے خطرناک ہوندے۔ جلندھریے ہشیارپوریے سیگے، پڑھے لکھے لوک۔ پڑھے لکھے لوک، میٹھنے سی بندے۔ گرداسپور، امرتسر، فیروزپور۔ فیروزپور۔ تنے ضلعے جیہڑے نا لڑاکے لوک سی۔ لڑاکے لوک سی، ایہہ کدی گل برداشت کردے۔ ہاں جی، ہاں جی۔ میں اوتھے جا رہیا سیگا، بڑا اپنا مسجد، بادشاہی مسجد۔ جی۔ اوہ میں جا رہیا تے مینوں سکھ نے آن کے جپھی پا لئی۔ جی۔ اوہنے میں کرتان جپھی پائی، میں کہیا، جے کدے اوہ سکھ داڑھی رکھی، میں کہیا، توں کدھر آ؟ توں مینوں کیوں پھڑیا؟ اوہ کہندا بئی اوہ تندوروں منڈا واں۔ ساڈا نہیں پیا تے ساڈے تایاں نے پوا لیا کامونکی منڈی۔ اچھا۔ کامونکی منڈی تے ایدھر اکو بازار اے کامونکی منڈی دا، اوہدے اگلے پاسے ٹھڈے آ۔ جی۔ اوہدے نال کارخانہ ظہور شاہ دا، جی۔ مونجی دا۔ جی۔ اوہدے سکھ بڑے شراباں پیتیاں، ننگیاں تلواراں تے بکھاں۔ اوہ نال چھیمبا تے میرا باپ۔ سوٹ کے روپیاں دا کوٹ سیگا بھریا، چاندی دے روپیے سیگے۔ جی۔ اوہ جیہڑے لنگھے تے اوہناں نے اوتھے پھڑ لیا۔ جی۔ کمادے لکے سی۔ اچھا۔ تے لکے بچہ چھوٹا جیہا، اوہدی بانہہ نے توں تھوڑی جیہی سی۔ جدوں بانہہ اڑی سی نا، تے بچہ رویا۔ جی۔ راہ تہاڈے بندہ کہندا کہ مائیا، ایہہ بچہ سانوں مرواؤ۔ ایہہ روندا، چپ نہیں کردا۔ اچھا۔ اسیں لکے ہوئے آں۔ اوہ مائی نے پیر تے رکھ کے نا، تے بانہہ چھڑ کے نال بانہہ لاہ دتی۔ تے تسیں پہلاں کتھے آئے؟ آئے لاہور روڈ، موہنی روڈ تے لاہور دا ساڈے پیر دا موہنی روڈ آ۔ اچھا، اچھا۔ اوتھے میری ماسی دے گھر سیگے۔ پہلاں دے؟ پہلاں ایتھے رہندے سی؟ پہلاں ایتھے رہندے سی۔ اچھا۔ اچھا، اسیں اوتھوں ایدھر آؤندے رہے آں جی لاہور۔ ہاں۔ اچھا، کنڈا ہلے وی ہیگا تہاڈے کول؟ اجے وی ہیگا۔ اوہ ٹرنک وی ہیگا لکڑی دا؟ ٹرنک ساڈا پنڈ پیا دارالحسان سلہار والے۔ اچھا، سلہار والے۔ اوہ ادھا ٹرنک کھلدا تے ادھا ایں ادھا بند۔ ادھا بئی اینا کچھ قبضہ لے جاندا، ادھا کھلدا تے ادھی رکھدا سی۔ اچھا، اچھا۔ تے وزن ای کافی سیگا۔ جی۔ اوہ تے میں 10 بندے نوں پرواہ نہیں ہونا جی۔ اوہنوں کوئی شے نہیں لگی۔ ہاں جی۔ تے اوتھے کم کر، اوتھے میاں صاحب نے کہیا، کہندا بئی تیرے کول، میں کہیا میرے کول رجسٹری ہیگی آ۔ میں اوہ رجسٹری وکھائی، اوہنے کہیا تہاڈی رجسٹری ہیگی آ تے پچھلی جیہڑی سی گرداسپور دی؟ آہو۔ اچھا، اوہ رجسٹری دکھائی ایتھے تسیں؟ اوہ میں دکھائی تے کہندے بئی تہانوں جگہ مل جانی آ۔ ہاں۔ پتہ کرو۔ میں پتہ کیتا، کہن لگا جی تہانوں ملنی، لاہور چل جاؤ۔ اوہ جس ویلے رات نوں آکھیا جی سویرے ایتھوں نکل جاؤ تے اللہ دا فیصلہ۔ ہاں۔ رات نوں اج ہے بئی ایہہ ویلا کڈھ کے مڑ کے آ جاؤ۔ اوتھے نا، کی ناں اے، کلیر۔ اچھا۔ کلیر میری نی ماسی سگی۔ اچھا، کلیر پنڈ سی کوئی یا شہر سی؟ ہاں، کلیر شہر سی۔ اچھا۔ بڑا مشہور نکلا۔ اچھا۔ جدوں اوتھے جناب اسیں آئے تے اوتھے جناب رہے تے اوہ میری اماں کہندی اے، بےبے میری کہندی اے کہ نور اپنا مجید دا ابا وی پیسے دے لیاندے کوئی نہیں اسیں۔ اوہدے چند روپے، چاندی دے روپے۔ اچھا۔ اسیں نا، میرا ابا کہندا میں ہن لاں، تسیں رہو ایتھے۔ اچھا۔ ابا میرا چلا گیا۔ جیہڑے گیا تے ساڈے پنڈ دے اوتھے چھیمبے سی رہندے۔ اچھا۔ اوتھے گھور سکھ بنیا۔ جی۔ ایداں لمبا جیہا۔ جی۔ اک پٹی سی مٹی۔ جی۔ اٹاں واسطے۔ اوہدے وچ ڈنڈی لنگھدی سی۔ جی۔ وچوں اتنا دکن جا کے وچوں 2-3 کلے دا گھور سیگا۔ جی۔ اوہدے وچ سکھ بڑے شراباں پیتیاں، ننگیاں تلواراں تے بکھاں۔ اوہ نال چھیمبا تے میرا باپ۔ سوٹ کے روپیاں دا کوٹ سیگا بھریا، چاندی دے روپیے سیگے۔ جی۔ اوہ جیہڑے لنگھے تے اوہناں نے اوتھے پھڑ لیا۔ جی۔ جدوں اوہناں پھڑیا سکھاں نے، اک سکھ وی سی اوہدا یار میرے ابے دا اصغر۔ کی ناں سی اوہدا؟ اوہدا ناں سیگا بنت سیوں۔ بنت سیوں۔ اچھا۔ جدوں اوہنے کہیا، بنت سیوں نے کہیا، یار گل سنو میری، دیکھو، ایہہ ناں نور محمد اے، اسیں تے کہندے آں، میرا استاد آ۔ سارے مسلمان دے، مسلمان بن دے۔ پر ایہنوں آزاد دے کے نہیں چھڈ۔ اچھا۔ اوہ سکھ بھج بھج بہن تے میرا ابا ڈرے۔ اچھا۔ ننگی تلواراں سی اوتھے، اوہ لڑدے نہیں سیگے۔ ہاں جی۔ لوکاں نے سکھاں شراباں پیتیاں سیگیاں۔ ہاں جی۔ اوہناں گل منت لگا ہٹایا، ہٹوا کے اوہنے کہ نور باہر نکل، گھر توں باہر کڈھیا۔ اوہنوں چھیمبیاں نے کہیا، توں گھر نکلدا واپس اپنے۔ تے نور محمدا، توں آہ کھالا جاندا سدھا ای، ایدھر کوئی سکھ راہ چ نہیں آؤنا۔ اچھا۔ ایہہ تے کھالے کھالے اپنا گھر چل جانا۔ اچھا، ایہناں دا جیہڑا شاگرد سی، کیہڑا سی اوہ؟ آہ اوہ سکھ کہن لگا، ہاں۔ جیہڑا سکھ سیگا، اوہ کہن لگا بئی اے نور محمدا کھالے لگدا۔ ایدھر کوئی سکھ نہیں گا۔ مینوں سارا پتا تے توں اپنے گھر دیاں نال چل جا تے اپنی جان بچا۔ واہ جی، اج وی یاد کردے او تسیں اوہنوں فیر؟ لمبردار نال ملیا مینوں فیر اوہ۔ اچھا جی۔ ایتھے ملیا فیر آن کے۔ اچھا۔ جی، سنگھ مڑھی تے ملیا۔ مڑھی تے، اچھا، اچھا۔ ملیا کداں، اوہنے مینوں پچھانیا۔ جد اسیں اوتھے گئے، اوہ نا فیر ساڈا ابا جی آیا، تہانوں دسیا نے گھر بھیج تا میں، بھئی آہ بندے۔ اوہنے کہیا توں کاہنوں گیا سیگا؟ میں کہیا بس پے گئے، رہن دے۔ اوتھوں مڑ کے فیر بھائی جی نکلے اسیں تے جتھے پین لگے، ملٹری آ گئی۔ جدوں ملٹری آ گئی، اوہ بڑے بھکن، لنگھن نہ دین سانوں۔ ہاں جی، اوتھے نا اک کماد سیگا۔ اچھا۔ اوتھے کماد دے لکے سیگے۔ اچھا۔ تے لکے، بچہ چھوٹا جیہا، اوہدی بانہہ نے ایتھوں تھوڑی جیہی اڑی سی۔ جدوں بانہہ اڑی سی نا، اوہ بچہ رویا۔ جی۔ راہ تڑک ماریا، کہندا کہ مائیا، ایہہ بچہ سانوں مرواؤ۔ ایہہ روندا، چپ نہیں کردا۔ اچھا۔ اسیں لکے ہوئے آں، اک سانوں لبھدے پھردے آ۔ اوہ مائی نے پیر تے رکھ کے نا، تے بانہہ کھچ کے نال بانہہ لاہ دتی۔ چلو۔ لو۔ اچھا۔ گھڑی بھر چپ کر گیا۔ جان نوں ملٹری آ گئی۔ جی۔ ملٹری آ گئی، باہر نکلیا، اوہناں گڈی تے بٹھا، مال گڈی تے سانوں ایدھر آنا پہنچایا۔ چھڈ کے اسیں بھائیا فیر ایتھے آ گئے۔ فیر ایہہ آ وی اللہ کرے ایتھے رہن بہن لگ گئے۔ ایتھے تسیں پہلاں کتھے آئے؟ آئے لاہور روڈ، مونی روڈ تے لاہور دا تے پیر کا مونی روڈ آ۔ اچھا، اچھا۔ اوتھے میری ماسی دے گھر سیگے۔ پہلاں دے؟ پہلاں ایتھے رہندے سی؟ پہلاں ایتھے رہندے سی۔ اچھا۔ اچھا، اسیں اوتھوں ایدھر آؤندے رہے آں جی لاہور۔ ہاں، اوہ سارے آؤندے جاندے سی، سارے آؤندے جاندے سی اوہنوں۔ اچھا، اوہ نا جس ویلے ایتھے اسیں آئے تے مڑ کے اوتھے ماسی نوں مل گئے۔ تے فیر اوتھے رہ، اوتھوں فیر نکلے تے اسیں آ گئے سوہنا ٹوبے۔ ٹوبے؟ سوہنا ٹوبہ 148 چک آ۔ اچھا جی۔ مری توں سلاخ لگدا اے، 148 چک آ۔ اچھا جی۔ آہ نہر لگدی اے رکھ برانچ۔ اچھا، آہی نہر لگدی اے۔ ایہو نہر رکھ برانچ۔ ہاں جی۔ ایہہ نہر ساڈے پنڈاں لگدی پانی دی ساری۔ اچھا۔ اچھا، اوتھے رہے، اوتھے میری والدہ فوت اے، میرا باپ وی اوتھے فوت ہویا۔ اچھا۔ اچھا، اوہ فیر میں نا جیہڑا سوٹکے کیس سیگا تے اک اوہ سی نا خون سی میرے باپ دا۔ اجے وی ساڈے کول خون ہیگا۔ اچھا، کھونڈا جیہڑا؟ خون جیہڑا اے نا، آہ کھونڈا کہندے آ۔ بین دا خون سیگا۔ اچھا۔ ہن تے پڑھدا کوئی نہیں آ۔ ہاں جی۔ اجے وی ہیگا ساڈے گھر۔ اچھا، کھونڈا ہلے وی ہیگا تہاڈے کول؟ اجے وی ہیگا۔ اوہ ٹرنک وی ہیگا لکڑی دا؟ ٹرنک ساڈا پنڈ پیا دارالحسان سلہار والے۔ اچھا، سلہار والے۔ اوہ ادھا ٹرنک کھلدا تے ادھا ایں ہویا نا، ادھا بند۔ ادھا کوئی اینا کو ایتھے قبضہ لایا تے ادھا کھلدا تے ادھی رکھدا سی۔ اچھا، اچھا۔ تے اوہ وزنی کافی سیگا۔ جی۔ اوہ چ میں 10 بندیاں نوں پرواہ نہیں ہونی اجے وی۔ اوہنوں کوئی شے نہیں اتھے لگی۔ ہاں جی۔ مطلب ایداں دا۔ ہاں جی۔ اوہ لیاندا، اوہدا رکھیا بھائی، فیر اسیں ایتھے نہ رہنا۔ فیر میں نا، جدوں فیر بھٹو دی حکومت آئی آ نا، ہاں جی۔ میں فیر نا، مینوں اوہ، مطلب، سانوں اوہ پنڈاں تھاں اوہدے لوک سمجھدار نہیں سی ہیگے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ فیر میں نا ایتھے کم کردا سیگا، تن دے اپنا، کی ناں لیندے نیں اوتھے، ایہہ اپنا سوئی گیس دفتر ہیگا نا۔ سرگودھے روڈ تے؟ سرگودھے روڈ تے بارش دا کم کردا سیگا۔ اچھا۔ اوتھے میدک بنی تن دے۔ جی، جی۔ اوتھے اسیں کم کردے سیگے۔ ہاں جی، اوتھے کم کر، اوتھے میاں صاحب نے کہیا، کہندا بھئی تیرے کول، میں کہیا میرے کول رجسٹری ہیگی آ۔ میں اوہ رجسٹری وکھائی، اوہنے کہیا تہاڈی رجسٹری ہیگی آ تے پچھلی جیہڑی سی گرداسپور دی؟ آہو۔ اچھا، اوہ رجسٹری دکھائی ایتھے تسیں؟ اوہ میں دکھائی تے کہندے بھئی تہانوں جگہ مل جانی آ۔ ہاں۔ پتا کرو، میں پتا کیتا، کہن لگا جی تہانوں ملنی، لاہور چل جاؤ۔ ریونیو۔ جی۔ ریونیو بورڈ اجے وی ہیگا۔ ہاں، ریونیو بورڈ آ۔ ہاں، کہ اوتھے تسیں چلدے اوتھے ہلے وی زمیناں دے؟ اجے چلدے تے اوتھے تاں اوتھے مل جانی آ۔ ہاں، ہاں۔ میں پتا کرا، مینوں اک وکیل کہندا، اوہ بندہ مر گیا، اک وکیل سی دھوبی دے ذات دا، مینوں ناں بھل گیا۔ ہاں جی۔ کچہری اوہنے مینوں دسیا۔ اوہ کہندے تہاڈا ہر شے ہیگی آ۔ ہاں جی۔ پر تہانوں اوتھے نا ضلع گرداسپور جانا پینا۔ اچھا۔ جاؤ گے، پٹواری نوں دکھاؤ، تہانوں ہر شے لبھ جانی اے۔ جی، جی۔ ساڈا ریکارڈ موجود اے۔ جی۔ اچھا، ایتھے ریکارڈ ہیگا سن 30 دا۔ اچھا۔ ساڈے ایتھے جیہڑے نا 30 دا۔ 224، چک نمبر 224، جتھے اسیں بیٹھے ہوئے آں۔ ہاں جی۔ ایہہ چلدی محمد آباد توں۔ ہاں جی۔ تے اوہدے نال چلدی آ کتھوں؟ نہر توں۔ جی۔ اوہدے نال چلدی آ کھارے توں۔ ہاں جی۔ آہ کھارا الٰہی آباد ہویا۔ ہاں جی۔ جتھے رانی توں دفتر سی۔ ایہہ جاندی آ اوہ فیر وزیر خان چوی۔ اسیں فیر نا اوس جے بھجنا تے اوہ پتا لگا ساڈا نہیں پیا تے ساڈے تایاں نے پوا لیا کامونکی منڈی۔ اچھا۔ کامونکی منڈی تے ایدھر اکو بازار اے کامونکی منڈی دا۔ اوہدے اگلے پاسے ٹھڈے آ۔ جی۔ اوہدے نال کارخانہ ظہور شاہ دا۔ جی۔ مونجی دا۔ ہاں جی۔ ہن وی ہیگا، ہن کہ نہیں، ہن تے کدی گئے نہیں۔ اچھا۔ اوتھے اوہناں نے اپنے حصے پوا لیا۔ ساڈا رہ گیا۔ جد میں پتا کردا کہ چلو تہانوں مل جانا، میں کہیا یار کیہڑا ہندوستان جاوے، کیہڑا بھج نال کرے۔ اسیں اوہ کاغذ سانبھ کے تے گھر پیا ہونا جی، ہاں جی، ہاں جی۔ رکھیا۔ ہاں جی۔ ایہنوں ویکھیا ای نہیں گا۔ اوہ بھائی ایداں کر کے نا اسیں اوہ ایتھے پہنچے۔ جی۔ ایہہ اسیں بڑے ظفر جالے نیں۔ جی۔ اودوں لوکاں نے بجائے پانی دے خون کیتا۔ ہاں جی۔ ایداں ای۔ چنگے مندے سارے وچ ای سی۔ سانوں پاکستان ملیا بنیا بناتا۔ ہاں جی۔ جنہاں نوں قدر نہیں اج۔ اوتھے سردار تہانوں ملیا، ماہی رنجیت سنگھ جی، اوہ کیہڑے سن چ ملیا سی؟ اوہ میں ایتھوں نا گیا، ہو گیا، میرا خیال ایہہ گل ہیگی آ سن ہاں جی۔ 60 دی، ایہہ 62، 63 دی گل آ۔ اچھا۔ میں اوتھے جا رہیا سیگا، بڑا اپنا مسجد، بادشاہی مسجد۔ جی۔ اوہ میں جا رہیا تے مینوں سکھ نے آن کے جپھی پا لئی۔ جی۔ اوہنے میں کرتان جپھی پائی، میں کہیا، دیکھ تے اوہ سکھ داڑھی رکھی، میں کہیا، توں کدھر آ؟ توں مینوں کیوں پھڑیا؟ اوہ کہندا وی اوہ تندور منڈا واں، مجید۔ اچھا۔ میں کہیا، میں کہیا، توں نا بھلوان۔ ہاں۔ لگا، میں کہیا، ہاں، بڑا منڈا واں۔ اچھا۔ کہندا، تاں کہ جپھی پائی ہم۔ اچھا۔ کہ اسیں تینوں پچھان لیا۔ ہاں۔ توں منڈا کھنڈا نہیں پچھانیا۔ ہاں جی۔ گھر ساڈا جانا آؤنا سیگا۔ ہاں جی۔ ملدے رہے۔ جی۔ اوہ مینوں نا لے گیا گھر اوتھے۔ اوتھے جے گیا، جا کے بڑی میری عزت کیتی، سامان سمون لیاندا، پیک کرا کے نا کھانا لیا کے۔ اچھا۔ کہندا، آ لؤ جی کھانا، جنے جیندے اپنے۔ اچھا۔ تے دعا سلام لے کے مینوں باہر کڈھ کے فیر کہن لگا، میرے میں کوئی بندے دسیں یار، اسیں تاں اودھروں آئے آں ہن۔ ہاں جی۔ اوہ تاں آئے ہونے اپنے ایتھے فلمتونی نا۔ فلمتون آئے سی۔ اچھا۔ مقصد ایہہ جی دا کہ بھائی اجے وی سانوں نا اوہ پچھلا حق نا سانوں یاد ہے انڈیا دا۔ ہاں جی۔ ہاں جی۔ اوہ کدی وی کدے حصہ کرن جائیے نا تاں پچھدے وی، پچھا کتھا، تہاڈا پچھلا کیہڑا سیگا ضلع جی؟ ہاں جی۔ میں کہیا یار تسیں پچھلا ای چھڈو، تسیں ہن دی گل کرو۔ ہاں جی۔ کہندے اوہ کیوں؟ میں کہیا پچھوں تے آ گئے ایتھے، ہاں۔ ہن کتھے جانا؟ ایتھے جانا ہن۔ نہیں، نالے لوک ڈردے آ فیروزپوریاں توں، اچھا۔ امبرسریاں توں، گرداسپوریاں توں۔ لوکی کہندے لڑاکے بہت آ۔ اچھا، اوہ گرداسپور جیہڑا ایہہ بڑا ضلع، ٹائر ضلع۔ اچھا، اوہ ڈردے آ۔ ڈردے لوک ایہناں توں۔ بالکل، میں نہیں ڈردا کسے توں۔ اوہ فیر جناب ایداں کر کے نا، ہاں جی۔ تے اوہ مطلب ایہہ کردے چلدے رہے۔ ہاں جی۔ تے گزارش کرن چاہیدا جے کوئی، ہن میں ہٹ گیا، جے پچھدے بھائی تیرا پچھلا پنڈ کیہڑا وا؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ توں بغیر رشتے نہیں کردے ہلے۔ نہیں کردے، اجے وی کہیں جلندھری رشتہ نہیں کرنا۔ ہاں جی، جلندھریے۔ جلندھری جیہڑے نیں بڑے خطرناک ہوندے۔ جلندھریے، ہوشیارپوریے سیگے، ہاں، پڑھے لکھے لوک۔ پڑھے لکھے لوک، میٹھے سی بندے۔ جیہڑا ضلع گرداسپور دے بندے کھڑکو سیگے۔ گرداسپور، ہاں۔ امبرسر، ہاں۔ فیروزپور۔ فیروزپور۔ تنے ضلعے جیہڑے نا لڑاکے لوک سی۔ لڑاکے لوک سی، ایہہ کدی گل نہیں برداشت کردے۔ ہاں جی، ہاں جی۔ مقصد ایہہ ہے کہ رانا صاحب وقت لنگھ گیا۔ ہاں جی۔ 80 سال دی عمر ہو گئی آ۔ ہاں جی۔